لنگھ پار کولوں پریت نوں توڑ دیویں، جیہڑی 12 سالاں چ افتخار صاحب چھوڑ دیویں۔ جیہڑا توں سرجن دی بابے نے پھڑی رکھی اے۔ ایہہ حافظ صاحب۔ ہاں جی۔ تسی بابا دیکھیا؟ دیکھیا؟ آپاں یقین کرو، ایہہ ہر کوئی بابے دا ناں ہوندا سی، بابے دی سٹپنی ہوندی سی۔ تے بابے دا پوسٹر وی میرے کول ہوندا سیگا۔ کیوں ڈاکٹر صاحب؟ جی، ایدھر منڈا لگ گیا فیر جبار جٹ۔ صدقے۔ 3 منٹ دی۔ جبار جٹ، زندہ باد جی۔ ظہیر جٹ، جبار جٹ، اکو علاقہ۔ صدقے، صدقے۔ بابا وقاص صاحب، ایہہ تہاڈی نظر کردے آ کہ انبری لکھاں تارے، اکو ہی ہوندا چن۔ انبری لکھاں تارے، اکو ہی ہوندا چن۔ اوہ وی جنج دا لاڑا ہوندا جیہنوں دنیا جاوے من۔ تے جنے منہ اونیاں گلاں، پر اک گل ہے ڈن۔ او بابا وقاص، توں کل وی نمبر 1 سی، اج وی نمبر 1۔ کیوں جی ڈاکٹر صاحب، ایداں ہی آ جی۔ کون سی مار جی کبڈی؟ ادھر فیر کبڈی، کبڈی، رانا عثمان بلا تکڑا۔ فون دا کر گیا وعدہ کہ مسجد وانگوں دل جنہاں دے ہتھ دعا۔ میں ہن تہاڈے نوں وی کہنا پھردا ہاں میرا۔ ایہہ بابے نوں سوچی کیتا تے ایہہ جیہڑا تہاڈے نال بننا، اوہدا لہرا ہے۔ نہیں بولنا، میں تہاڈے نال بنن لگا، میں تہاڈے نال بنن لگا۔ چلو فیر۔ ٹھیک ہے جی، ایہہ کبڈی دے بعد تہاڈی گل اک شیئر کراں گا جی۔ چل بئی، کبڈی فیر اک نواں نوجوان پائے گا جی۔ ایہہ صدقے چاری چاول، ہاں جی، ٹیم آ گئی۔ بھائی منظور میرے سختی بہت جی۔ آ گئی ٹیم۔ ہائے ہائے فرحان ماہر، آج تاں بھائی مقبول آ گیا کنڈے لے جا بھائی۔ بھائی مقبول، آ کنڈے لے، ٹھیک ہے۔ اب کی بھائی کنڈے لے جاؤ۔ اے بابا عبد المالک بابا کہہ گا، کیوں پریشان بیٹھا وا؟ صدقے، صدقے، زندہ باد جی۔ پیار ہو گیا، پیاری پیارا اللہ جی۔ ایہہ سیکرٹری صاحب، ایہہ میچ مطلب تہاڈی نظر بھرپور ہوئے گی۔ ایہہ تسی، میں تہانوں پڑھاؤنا اج۔ نہیں، ایہہ ٹیم ایڈووکیٹ صاحب، ایہہ گل سمجھ جی کہ